گزشتہ جمعہ واقعہ سیدنا حضرت سلیمان علیہ السلام انہاں دا واقعہ میں شروع کیتا سی اور کچھ واقعہ ادھا کو غالباً بیان ہویا، باقی رہ گیا، جمعے دا ٹائم ختم ہو گیا۔ میں اعلان کیتا سی انشاءاللہ آئندہ جمعے دے اندر اس واقعہ نو انشاءاللہ مکمل کران۔ جیڑی میں قرآن دی آیت مقدسہ پڑھی ہے، یہ 22واں پارہ ہے، سورت دا نام سورہ سبا ہے۔ آمینہ دلال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو پوچھیا گیا، محبوب جی اے سبا جیڑی ہے عورت دا نام ہے یا مرد دا نام ہے؟ سبا ایک ملک سی، تو نبی علیہ السلام نے فرمایا ایک مرد دا نام سبا سی، اللہ نے انہوں 10 بیٹے عطا کیتے سن اور بڑی چہل پہل سی۔ اللہ پاک نے انہوں سجے بھی باغات دیتے، کھبے بھی باغات دیتے، اور پھر اتنے مچھر بھی نہیں سی، مکھی نہیں سی، کوئی موذی جانور نہیں سی۔ اللہ پاک نے اپنی رحمتاں برکتاں دے دروازے کھول دیتے۔ محدثین نے لکھا ہے کہ بی بی اپنے سر تے ٹوکری رکھ دی سی نا، تے انہاں باغات دے وچوں دی ننگ دی سی، وہ ٹوکری جڑی سی پھلانا ایٹومیٹک ہی بھر جاندی سی۔ تے قرآن نے کیا ہے کہ جدوں میں اپنی نعمتاں عطا کراں پھر تسی اس اللہ دا شکر ادا کرو، وشکر لہو۔ انہاں نے اللہ دی نشکری کی تھی، رب نے انہاں پھلاں نو انہاں باغات نو جلا دیتا، انہاں دے کولوں اپنی نعمتاں نو واپس لے لیا۔ یہ سبا ملک دی حکمران جیڑی سی او بی بی بلقیس سی، تے نبی سلیمان علیہ السلام حضرت داؤد علیہ السلام دے بیٹے سن۔ داؤد علیہ السلام دے باپ ایشا سن، ایشا دے باپ اوید سن، اوید دے باپ عابر سن، عابر دے باپ سلمون سن، سلمون دے باپ نحشون سن، نحشون دے باپ امینہ سن۔ امینہ زب انہاں نو کیا جاندہ سی، اور انہاں دے باپ ارم سن، ارم دے باپ حسرون سن، حسرون دے باپ فارس سن، فارس دے باپ یہودا سی۔ حضرت یعقوب علیہ السلام دا بیٹا یہودا دا باپ یعقوب سی، یعقوب دے باپ اسحاق سن، اسحاق دے باپ حضرت ابراہیم علیہ السلام سن۔ اور حضرت سلیمان اور حضرت ابراہیم علیہ السلام کے درمیان جڑا وایا نا 1000 سال دا بند ہے، اور نبی سلیمان نو اللہ نے 13 سال دی عمر چ سلطنت اور بادشاہی عطا کر دیتی۔ 40 سال تک حکمران رہے، اور 53 سال دی عمر چ حضرت سلیمان نے وفات پائی۔ بڑی ہی توجہ اور کامل استغراق میں نال میریاں باتاں نو سننا ہے۔ پچھلا جمعہ جڑا چھڈیا سی، جدو بی بی بلقیس دے کول ہدہد چٹھی لے کے پہنچے ہے، چٹھی انہیں پڑھی،
ادو ہی سمجھ گئی یہ چٹھی بھیجن والا کوئی اللہ دا نبی لگدا ہے. اپنے حواریاں نو وزیراں مشیراں نو بلایا ہے, انہاں نے مشورہ کیتا, انہاں نے اگوں کیا گھبران دی لوڑ نہیں, اسی بڑے جنگجو بڑے بہادر بڑے لڑاکے, پر محترمہ گل اے جویں تو حکم کرنا ہے کران گے اسی اوویں. تے حضرت سلیمان علیہ السلام دا خط پڑھیا, لے کے آن والا پرندہ ہے, یہ جڑا پرندہ ہدہد لے کے آیا ہے یہ عام بندہ نہیں بھیجن والا. تے اپنے حواریاں نو کی آندی ہے سن لو, آندی ہے قالت ان الملوک اذا دخلوا قریۃ افسدوها وجعلوا اعزۃ اہلها اذلۃ وکذالک یفعلون. بی بی بلقیس اپنے حواریاں تے مزاریاں درباریاں سپاہیاں نو کہندی ہے جدوں بادشاہ کسے بستی دے اندر داخل ہوندا ہے تے پھر او قتل و غارت کردا ہے تے جڑے معزز بندے نے انہاں نو ذلیل کر دیندا ہے. تے اس واسطے وَقَذَالِكَ يَفْعَلُونَ, اے جڑا چٹھی بھیجن والا ہے اے عام بندہ نہیں. تے انہیں نا ایک کام کیتا, بی بی سیانی بڑی سی, انہیں 1000 لڑکا تیار کیتا, 500 لڑکا تے 500 لڑکیاں, لڑکیاں نو لباس لڑکیاں والا پہنایا تے لڑکیاں نو لباس لڑکیاں والا پہنایا تے لڑکیاں دے کان بھی وین دیتے, پورا لڑکیاں بنا کے نا لڑکیاں نو 1000 دا لشکر تیار کر دیئے. تے بی بی بلقیس نے 500 اٹ سونے دی دیتی تے 500 اٹ چاندی دی دین دیئے. تے آندھی بدا کیے اگر اے نبی ہویا تے پھر لالچ دے وچ نہیں آئے گا. تے تھانوں بڑا پیسہ جڑا ہے یہ بڑیا بڑیا نو نرم کر دیندا ہے, بول دے نہیں. تے بی بی بلقیس دا اپنا تخت جڑا سی نا وہ 80 ہاتھ اچا سی تے 40 ہاتھ چوڑا سی. تے انہیں اس جڑا تخت سی او دے اندر بڑے ہیرے جوہرات سونا بہت قیمتی تخت سی. تے انہیں کیا اگر وہ لالچی ہویا تے پھر وہ میرے تحائف نو قبول کرے گا, اگر وہ لالچی نہ ہویا نبی ہویا تو پھر انہیں تحفے قبول نہیں کرنے. تے قرآن کہندا ہے وَإِنِّي مُرْسِلَةٌ إِلَيْهِمْ بِهَدِيَّةٍ فَنَاظِرَةٌ بِمَا يَرْجِعُ الْمُرْسَلُونَ. یہ تحفے دے کے بھیج دین دیئے تے نبی سلیمان علیہ السلام نو پتہ لگ جاندہ ہے تے نال ایک منظر نامی آدمی بھیج دیئے. یہ جڑا منظر ہے یہ بڑا عقل مند تے دنا آدمی ہے, انہوں ایک نے نا ڈبی دیتی ہے تے نال ایک چٹھی دے دین دیئے. تے منظر نو کہیں دیئے جا کے انہوں پوچھی سو ہے ڈبی دے اندر کی ہے, اگر وہ دس گیا تے پھر وہ دی نبوت دے اندر شک کوئی نہیں. تے اے چٹھی جا کے انہوں دے دیں تے نبی سلیمان علیہ السلام نو اللہ پاک نے جبریل دے ذریعے دس دیتا ہے کہ ایسرا 1000 دا قافلہ ادھروں چل پیا تے 2 مہینے دا سفر ہے. تے نبی سلیمان نے جنہاں نو حکم دے دیتا ہے تسی 3 میل تک نا سونے دیاں اٹاں تے چاندی دیاں اٹاں دی ایک بڑی وڈی حویلی بنا دیو, تو دا فرض سونے تے چاندی دیاں اٹاں دا لا دیو, اتے گھوڑے بن دیو, جانور بن دیو.
تے نال جنہ تے انساناں ساری مخلوقات نو کیا کہ سیڈاں دے اوتے بیٹھ جاؤ. جدوں اے لشکر اے داخل ہوندا ہے تے انہاں ویکھیا نہ ہوئے تے اسی سونے دیاں اٹاں لے کے آن ڈے ہاں ایتھے تے سونے دیاں اٹاں دے گھوڑے بجے نے تے اوتے ہی لد کرن ڈے نے اوتے ہی پیشاب کرن ڈے. یہ پریشان ہو گئے بخلا گئے. تے نبی سلیمان علیہ السلام کہن لگے جدوں یہ لے کے آئے سونے دیاں اٹاں دے تحفے تے چاندی دیاں اٹاں دے تحفے لے کے آوندے نے تے نبی سلیمان اندر او بھئی جتھے میرے ڈنگر بجے نے نا اوتھے اٹاں سٹ دیو. سونے دیاں اٹاں چاندی دیاں اٹاں جڑیاں بی بی بلقیس نے بھیجیاں جتھے ڈنگر بجے سن نبی سلیمان نے اوتھے سٹا دیتے. تے نال کی آندے نے اللہ اکبر کبیرہ. او جیڑی ڈبی سی نبی سلیمان دے سامنے منظر لے کے جاندا ہے تے منظر آندا ہے سلیمان جی اے ایک ڈبی ہے اے دے اندر دسو کی ہے. تے نبی سلیمان نے اس طرح ڈبی نو کھڑکاندے نے تے آسمان تو جبریل آ جاندا ہے آن کے آندا ہے سلیمان جی اس ڈبی دے اندر دو موتی نے ایک موتی چ سوراخ نہیں تے دوجے موتی چ سوراخ ہے تے او بھی ڈنگا. ہن جب تک رب دسے نا نبی نو پتہ لگدا وہ بولو تے صحیح نبی نو پتہ نہیں لگدا. نبی سلیمان علیہ السلام نو ہدہد بھی آن کے اطلاعات دے رہے ہیں. حضرت عبداللہ بن عباس فرماندے نے ایک دن نا نبی سلیمان نے کیا ہدہد تو سیانا بڑے دنا بڑے تو ایک بچے نے پھائی لائی ہے کہ وچ نہ پھس جائے. تے نبی سلیمان علیہ السلام نے ہدہد نو اس بات تو آگاہ کیتا تے واپسی آئے نا تو بچے نے ہدہد پھڑیا تے نبی سلیمان آندے نے ہدہد تو تے بڑا چلاک تے سمجھدار سا تینوں کی ہویا تے ہدہد پتہ کی آندا اذا جاء القدر امی البصر. فرمایا نبی سلیمان جدو تقدیراں آ جان ادو عقلاں انیاں ہو جاندیاں نے. بعض دفعہ تقدیراں دے تدبیراں دے اوتے تقدیر غالب آ جاندی ہے. آنا نہیں سی لیکن میریاں اکھاں تے عقل انی ہو گئی میں اس بچے دی پھائی پھس گیا. نبی سلیمان نو اے ہدہد پرندہ جیڑا ہے پل پل دی خبر دے رہے تے نبی سلیمان علیہ السلام کہن لگے منظر اے جڑی ڈبی ہے نا اے دے اندر دو موتی نے ایک موتی چ سوراخ نہیں تے ایک موتی چ سوراخ پر ہے ڈنگا. تو منظر پتہ کی آندا ہے جی جدے ہی سوراخ نہیں اس موتی چ سوراخ کر دیو تے جڑی سوراخ ہے او تے دھاگا پا دے. نبی سلیمان علیہ السلام نے دیمک نہیں ہوندی سیوں اینو حکم دیتا چل بھئی اس موتی جو سوراخ کر تے کیڑی چیونٹی جڑی ہے نبی سلیمان اس چیونٹی نو کہن لگے چیونٹیے اپنے منہ دے اندر تاگا للے تے اس سوراخ سے داخل ہو جا. جدوں موتی چ سوراخ بھی ہو جاندا ہے تے دھاگا بھی پہ جاندا ہے تے منظر دی عقل دنگ رہ جاندی ہے تے نال کہندا جناب اے ایک برتن ہے تے برتن دے وچ بی بی بلقیس آندی سی پانی چاہیدا تے نہ پانی زمین دا ہوئے تے نہ آسمان دا ہوئے. یہ جڑیاں گلاں دسنا موٹے باتاں تھانوں دس رہے ہیں یہ نہ سمجھیا جے بھی اج تک سنیے ہی نہیں. پانی ہوئے بی بی بلقیس آندی ہے کہ نہ پانی آسمان دا ہوئے نہ زمین دا ہوئے اس برتن جو پانی چاہیے تے نبی سلیمان نے سارے جنہ انسانہ دیو بڑے بڑے سرکش شیطان جڑے سنسارے نو کٹھا کیتا. پہلو انسانہ کولو پوچھیا پھر جنہ کولو پوچھیا پھر دیو کولو پوچھیا پھر جڑے شرکش شیطان سن انہاں کولو پوچھیا کہ پانی چاہیے نہ زمین دا ہوئے نہ آسمان دا.
تے جڑے شیطان سن وہ کہن لگے نبی سلیمان جی آ جڑے تواڈے گھوڑے نے نا انہاں نو دوڑاؤ، جدوں یہ دوڑن گے انہاں نو پسینہ آئے گا، وہ پسینہ لا کے تے اس برتن چ بند کر کے تے بی بی بلقیس نو دے دیا جی۔ وہ گل دی سمجھ آؤں ڈئی جے کوئی نہ، وہ بولو تے صحیح یار، بی بی بلقیس نو دے دیا جے۔ جدوں انی بات کہی ہے اللہ اکبر کبیرہ تے نبی سلیمان علیہ السلام یہ بی بی بلقیس جیڑی ہے اے دے کول اے منظر نامی آدمی پوچھدا ہے نبی سلیمان نو، تیسری چوتھی گل نے پوچھی، آندا جناب اے جڑا 500 لڑکا ہے تے 500 لڑکی ہے نا، انہاں چوں لڑکے وکھرے کر دیو تے لڑکیاں وکھریاں کر دیو۔ تے نبی سلیمان علیہ السلام نے نا کیا بھی سارے نو وضو کرو، تے جدو بی بی عورت وضو کرتی ہے نا وہ پانی اپنے چلو چ لیندی ہے، تے بندے وضو کرتے ہیں تو پانی جڑے نے اپنے ہتھاں دے اوتے لیندے نے مکمل۔ جیڑیاں بیبیاں سن نا انہاں نے پانی اپنی تلیاں چ پہلو لیا چلواں چ، چلو تو نبی سلیمان نے پہچان لیا بھی اے لڑکیاں نے، تے جنہ اپنے ہتھاں دی بیک سائڈ تے پانی سٹیا ایتھوں پہچان لیا لڑکے نے۔ نبی سلیمان نے 500 لڑکی بھی وکھری کر دیتی، لڑکا بھی وکھرا کر دیا۔ وہ منظر جڑا نا یہ جڑا قاصد سی بی بی بلقیس دا، وہ سارا کچھ ویکھ کے حیران ہو گیا۔ اللہ اکبر، جدو حیران ہویا نا بڑا حیران تے پریشان ہو جاندہ ہے، تے جا کے ہن کی آندا ہے گل سن لو قرآن، اللہ میں تیرے قرآن تو قربان جاواں۔ نبی سلیمان علیہ السلام کی آندے نے فلما جاء سلیمان قال اتمدوننی بمال فما آتانی اللہ خیر مما آتاکم بل انتم بہدیتکم تفرحون۔ نبی سلیمان علیہ السلام آندے نے او تسی کیا سونے دیاں اٹھاں تے چاندی دیاں اٹھاں لے کے آئے ہو، اے چیزاں تے اللہ پاک نے منو وافر مقدار چ دے چھڑیاں نے، میں تواڈے انہاں تحفیاں دا لالچی نہیں۔ ایتھے دنیا چ بھی کسے نو کوئی گل منانی ہوئے تے رشوت دا پیسہ جڑا پاکستان جام چلدا ہے، پیسہ دیو حلال نو حرام کرا لو، حرام نو حلال کرا لو۔ پاکستان دی عدالتاں دے ایویں دی نے نا، بول دے نہیں۔ لیکن نبی سلیمان علیہ السلام فرماندے نے منو تھوڑے اس مال دا لالچ نہیں، اللہ نے منو بہت کچھ دیتا ہے، اللہ نے میرے واسطے رحمتاں دے پھاٹک کھول دیتے نے۔ اے جڑے ہدیے تسی لے کے آئے ہو، تسی ویندے ہو میلاں دے اندر حویلی ہے جن اے دے اتے میرے ڈنگر بجے نے، اس سونے دیاں اٹاں تے میرے ڈنگر پیشاب کر دے نے، گھوڑے لد کر دے نے، منو انہاں چیزاں نہ لالچ نہیں۔ اللہ اکبر کبیرہ تے نال کی آندے نے ارجع الیہم فلناتینہم بجنود اللہ قیل لہم بہا ولنخرجنہم منہا اذلۃ وہم صاغرون۔ سن لے منظر، جا کے بی بی بلقیس نو میرا سنیہ دے دے، انسان بن کے تسی ایتھے میری عدالت چاہ جاؤ، ورنہ میرے کو ایسے ایسے لشکر نے کہ میں تھوڑے نہ لڑاں گا اور تھوڑے علاقے تے قبضہ بھی کراں گا، تھوانو ذلیل و خار کر کے رکھ دیا۔ یہ 2 مہینے دا سفر کر کے آئے تو 2 مہینے دا سفر کر کے جب واپس پہنچے نا تے جا کے منظر نے سارا واقعہ وہ بی بی بلقیس نو دسیا۔ جناب وہ عام بندہ نہیں، وہ تے اللہ دا نبی سلیمان ہے۔ تے بی بی بلقیس آندھی ہے منو پتا سی اگر عام بندہ ہویا نا تو انہیں سارا کچھ رکھ لینا، اگر نبی ہویا تو انہیں کسے چیز وال ویکھنا بھی نہیں۔ تے کہنے لگی بھی آج جڑیاں گلاں میں تینوں، انہیں کہا سارا کچھ ہی نبی سلیمان نے دس چھڑیا۔ اب برتن چ پانی کتھوں لیا سو؟
انہیں گھوڑے دڑائے سن، گھوڑیاں نو جڑا پسینہ آیا سی نا وہ پسینہ لا کے انہیں بند کر دیتا، پانی نہ زمین دا نہ آسمان دا۔ تو انہوں میں کیا سی جڑے لڑکیاں نے وکھرے کر دے، لڑکے وکھرے، انہیں 500 لڑکی بھی وکھری کر دیتی تے لڑکیاں بھی وکھریاں کر دیتیاں۔ یہ ساریاں گلاں جڑے جڑے سوال کیتے نے انہیں ایک بھی سوال ایسا نہیں جدا جواب نہ دیتا۔ تے ہن کی آندی ہے بی بی سارے حواریاں نو کٹھا کر لیندی ہے، اللہ اللہ قال یا ایھا الملأ ایکم یاتینی بعرشھا قبل ان یاتونی مسلمین۔ بی بی اپنے درباری تے حواری بلا لیندی ہے، سارے انو کٹھا کر کے آندی ہے چلاؤ اسی چلیے نبی سلیمان کو۔ اس بی بی نے نا تختے دا بڑا قیمتی سی، انہیں 7 کوٹریاں دے اندر 7 محل بنائے تے جڑا پیچھے جا کے 7واں محل سی نا وہ دے چ اپنا تخت رکھیا تے جڑے ذمہ دار یقین والے بندے سن نا کیونکہ ہیرے جوہرات بڑے لگے سن اوتھے او بندے او دے پہرے دار بنا دیتے تے آپ بی قافلہ لے کے چل پیندی ہے۔ جدوں ٹردی 3 میل پیچھے رہ جاندی ہے تے نبی سلیمان علیہ السلام اپنے تخت تے بیٹھے نے۔ اللہ اللہ بی بی بلقیس نے اللہ اکبر ایک دن تخت اوپر شاہ بیٹھا تے گرد اڈی دس آئی۔ نبی سلیمان بیٹھے نے اسرا توڑا ہی تم گئیاں۔ ایک دن تخت اوپر شاہ بیٹھا تے گرد اڈی دس آئی۔ پوچھو سو ایک ہی لوکی آکھن بلقیس شہزادی آئی۔ اللہ اللہ 3 کوہاں دے پینڈے تے شہزادی ڈیرا لایا، کوفے شہر تے ہیرے دسن ابن عباس لے آیا۔ ہد اڈیا آیا آن کے نا نبی سلیمان دے کول بیٹھ گئے، سلیمان جی بی بی نے آن کے نا فلاں جگہ تے ڈیرا لا لیا تے پوری فوج لے کے آئی ہے۔ نبی سلیمان علیہ السلام ادھر سارے اپنے جنات تے انسانات تے لشکراں نو کٹھیاں کر لیندے نے۔ 3 میل دے فاصلے تے بی بی آ گئی ہے۔ ہن کی کرن لگے نے نبی سلیمان آندے نے قال یا ایھا الملأ ایکم یاتینی بعرشھا، مینوں بی بی بلقیس دا تخت چاہیدا تے کون لے آئے گا؟ بی بی بلقیس دا تخت جڑا ہے او دے آن تو پہلے منو چاہیدا۔ قال عفریت من الجن، اجرا عفریت جن سی نا بڑا وڈا دیو سی، محدثین نے لکھا ایڈا وڈا جن سی جڈا پہاڑ ہے تے بڑا طاقتور بڑا مضبوط۔ عفریت کی آندہ ہے انا آتی کبھی قبل ان تقوم من مقامک وانی علیہ لقوی امین۔ میں سلیمان جی تھانو تخت لے آگے دینا، کنی دیر چلے آئیں گا؟ آندہ جی ایتھوں اٹھ کے نا تسا ہمیں ادھر ہونا ہے۔ محدثین نے لکھا ہے انہی کو دیر لگے گی، صبح تو لگ کے 10 بجے تک میں تخت لے آ گیا۔ فرمایا بڑی دیر ہے، منو اس تو چھیتی چاہیے۔ تے نبی سلیمان دا ایک ساتھی ہے صحابی ہے او ویچی بیٹھا ہے، اینو اللہ نے کتاب دا علم دیتا سی، عالم دین ہے۔ دیکھو علم کتنی بڑی نعمت ہے۔ قرآن اندہ قال اللذی اندہ علم من الکتاب انا آتی کبھی قبل ان یرتد الیک طرفک
فلما رآه مستقرا عنده قال هذا من فضل ربي ليبلوني أأشكر أم أكفر ومن شكر فإنما يشكر لنفسه ومن كفر فإن ربي غني كريم. عالم دین اے دانا ہے آصف بن برخیہ، اللہ نے انہوں علم نہ نوازیا تے بڑا نیک آدمی ہے تے اللہ دا ولی ہے تے نبی سلیمان علیہ السلام نو کہندہ اس واسطے علماء دی توہین نہ کریا کرو. ساڑھے اکثر و بیشتر لوگ جڑے نے نا عالماں نو سمجھتے نے ساڑھے سیپی نے تے او سلوک کر دینے جڑے فیکٹریاں دے مزدوراں نے کری جائے. نہیں اس طرح کرنا چاہیے دا وچ پنجاب نہ قدر عالم دی تے سیپیاں وانگو جانل. حافظ محمد لکھوی اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے فرماندے نے وچ پنجاب نہ قدر عالم دی تے سیپیاں وانگو جانل. حق حقوق جو کمیاں والے اینا ذمہ لاول تے عالم دی عزت اتے عیب جو ترے گا صدر ناصر دے ونگو ظالم طرف دا مرے گا. کرون دے وانگ مولا اس ظالم نو پھڑے گا. سی کیتی توہین اس تے موسیٰ دی شان دی عالم دی عزت سمجھو عزت اسلام دی. علماء دی قدر کرن والا اللہ انہوں عزتاں بڑیاں دیندہ ہے. میں تے پڑھ رہا سا قیامت دا دن ہوئے گا اللہ عالم نو کہے گا جہنم چ داخل ہو جا جتوں گزردہ جائیں گا میری نار گلزار بندی جائے گی. جنہیں تینوں دنیا چک چاہ دی پیالی بھی پیائی ہے انہوں بھی جہنم چو کٹ کے لایا. وہ چھوٹی قدر نہیں. اے عالم جیڑا سی نا آصف بن برخیہ جیڑا ہے اللہ اکبر کبیرہ انہیں ویکھیا ایک وضو کردہ دو نفل پڑھدہ نفل پڑھن تو بعد اللہ اکبر اللہ دے اگے دعا کردہ دعا دے الفاظ سن لو اپنی زبان دے وچوں کہندہ انہیں کال اپنے رب نہ منا لئی تے آندہ کی یا ذل جلال والاکرام یا الہنا و الہ کل شیء الہ واحد لا الہ الا انت ایتینی بعرشہا. آندہ یا ذل جلال والاکرام یا الہنا اللہ تو ساڈا بھی الہ ہے و الہ کل شیء کائنات دی ہر چیز دا الہ ہے الہ واحد تو کلہی الہ ہے لا الہ الا انت نہیں الہ تو مگر کلہی ہے. عرشاں والیا یا تینی بھی عرشیہ اللہ منو عرش او جڑا تخت بی بی بلقیس دا او چاہید ہے. ذرا غور کیجئے اللہ تیرے کون چ بڑیاں طاقتاں نے تو بڑی طاقت والا ہے تو بڑا طاقتور ہے. عرشاں والیا منو او تخت چاہید ہے. اس آصف بن برخیہ اللہ دے ولی نے نفل پڑھ کے دعا کیتی ہے نالے کلمات نہ دعا کیتی. میں قربان جاواں ان نبی سلیمان نو کیا سی سلیمان جی میں تھانو تخت منگوا کے دینا وا میں لے آگے کنی دیر چ لے آئیں گا. فرمایا نبی سلیمان آنکھ چمکن تو پہلے بی بی بلقیس دا تخت تھوڑے قدمہ چ ہوئے گا. انہیں تے محدثین نے لکھیا ہے اگر نبی سلیمان نے منگوایا ہے تے سلیمان دا معجزہ تے اگر اس اللہ دے ولی نے منگوایا تے پھر ولی دی کرامت ہے. لیکن معجزے
اگر ہاتھ نبی دا ہوتا ہے قدرت عرش والے خدا دی ہوندی ہے وہ لوگو کرامت چ ہاتھ ولی دا ہوندا ہے قدرت عرش والے خدا دی ہوندی یہ نہیں کیا میرا بڑا کمال ہے یہ نہیں آکھیا کہ میں لے آندا ہے لیکن کیا کنوں ہے وہ بولو تے صحیح کنوں کیا ہے اللہ نو کیا ہے جدوں تخت سامنے ویکھیا فَلَمَّا رَآهُ مستقرن اندہو قال هذا من فضل ربی نبی سلیمان علیہ السلام کی آندے نے نہ میرا کمال ہے نہ اس اللہ دے ولی دا کمال ہے نہ اس عالم دا کمال ہے بلکہ قال هذا من فضل ربی یہ کیدا فضل ہے فرمایا آندے نے نبی سلیمان میرے رب دا فضل ہے لیبلونی اللہ تے سانو ازماندا ہے اشکر ام اکفر اسی او دا شکر ادا کرنے یا کفر کرنے ومن شکر فانما یشکر لنفسہ جس بندے نے شکر کیتا ہے بے شک نے شکر اپنے واسطے کیتا ہے ومن کفر جن نے کفر کیتا ہے جن نے شکری کیتی ہے فان ربی غنی کریم اللہ تھوڑے کفر تو نہ شکری تو غنی ہے بے پرواہ اگر تسی حدیث قدسی اللہ اندے نے اگر تسی ساری کائنات دے بندے نیک مل جان تے میری عبادت کرن تے اے عبادت کر کر کے تے میری بادشاہی تے پھر بھی کوئی فرق نہیں ہونا کہ میری بادشاہی زیادہ ہو جائے تے پوری دنیا دے انسان نے شکری کرن دے پھر بھی میری بادشاہی چ کمی نہیں ہونی تے اگے کی کیا پوری دنیا دی مخلوق مل کے میرے کو منگنا شروع کر دے تے اللہ کہتے ہیں میرے خزانے چینی بھی کمی نہیں ہوندی جی میں سوئی سمندر جو ڈوب کے باہر کڈ لی جائے تے فرق کوئی نہیں اللہ اکبر نبی سلیمان علیہ السلام نا کہنے لگے بھی آج جب تخت ہے نا یہ دے وچوں ہیرے پٹ دیو موتی پٹ دیو یہ شکل تھوڑی جی نا وگاڑ دو میں ہن بی بی بلقیس دی عقل دا امتحان لینا ہے یہ دے وچوں نا ہیرے اورے پٹ دیتے تے بی بی جدوں آوندی ہے قرآن کی کہندہ قال نکرونی لہا ارشہا ننظر اتہدی ام تکون من اللذین لا یہددون نبی سلیمان آندے نے یہ دی تھوڑی جی شکل تبدیل کر دیو انہوں نے وچو ہیرے اورے پٹ دیتے شکل تبدیل کر دیتی بی بی جدوں ہوندی ہے نبی سلیمان آندے نے فلما جاءت قیل اہاکذا عرشو کے بی بی ہے تیرا ہی تخت ہے ویک کے حیران پریشان ہے تو میں 7 کوٹھیاں رکھ کے آئی سا بڑے تالے لائے سن تے بی بی بھی بڑی سیانی سی جدوں دا حلیہ بگڑیا ویکھیا نا نبی سلیمان نے احاطہ عرشوں کے تیرا ہی تخت ہے بی بی تے بی بی آندی ہے قالت کانہ ہوا لگدا ہے اوویں دئیے یہ نہیں کیا وہی ہے لگتا ہے سلیمان جی یہ اوویں دئیے اللہ اکبر وَأُوتِينَ الْعِلْمَ مِنْ قَبْلِهَا وَكُنَّا مُسْلِمِينَ اے اوہی علم ہے بی بی جڑا رب نے سانو عطا کیتا ہے وہ جڑا عاصم بن برخیہ سی نا وہ اس میں اعظم دا وظیفہ کرتا سی اس میں اعظم یہ دا مطلب ہے علم کے اندر بھی بڑی طاقت ہے لیکن نبی سلیمان نے کیا نہ میرا کمال ہے نہ اللہ دے ولی دا کمال ہے دین دے عالم دا یہ سارا کمال ہے کدھر ہے اس واسطے کئی بندے پتہ کی آندے نے میں کام کر دیتا ہے میں اسرا کر دیتا ہے میں یہ کر دیتا ہے وہ تو کچھ بھی نہیں کیتا اللہ دی ذات نو وچوں نہ کڈیا کر یہ کیا کرو جو کیتا ہے رب نے کیتا ہے اللہ نے میرے کو کروایا ہے یہ بڑا بڑا کفریہ کلمہ جے
جڑے بندے دی میں وچ آ جاندی ہے میں ایویں کر دیاں گا، میں نہ ہوواں تے یہ ہو جائے گا، میں نہ ہوواں تے وہ ہو جائے گا، کچھ نہیں ہونا۔ جس پیغمبر دے سینے تے پوری شریعت اتاری وہ نبی دنیا تو چلا گیا، اسلام قیامت تک باقی ہے کہ نہیں؟ کسی دے جان نہ کسی دے رہن نہ اللہ نو کوئی فرق نہیں۔ اللہ منو ایک حدیث یاد آئی صحیح البخاری کی، جویں اللہ نے 7 پہلا جو فرشتیاں نے کہا نا تخت اٹھا کے لیا کے نبی سلیمان کے قدماں وچ رکھ دیا، یہ نبی علیہ السلام فرماتے ہیں میں جدوں معراج تے گیا نا، صحیح بخاری دی روایت ہے کتاب التفسیر دی، میں معراج تے گیا تے میں واپسی آیا نا تے مشرکین مکہ نے میری معراج نو ٹھکرا دیتا، رد کر دیتا۔ میں عظیم جسا سارے کافر کٹھے ہو گئے آگے کہنے لگے تو آنا میں بیت المقدس ویکھیا، 10 بیت المقدس دے کنے دروازے نے؟ بیت المقدس دیا باریاں کنیاں نے؟ نبی علیہ السلام فرماندے نے میں پریشان ہو گیا، اللہ پاک نے جبریل نو کہا جبریل پورا بیت المقدس چوک کے میرے نبی دیاں اکھاں دے سامنے کر دے۔ میرے پیر و مرشد علیہ السلام فرماندے نے اللہ پاک نے پورا بیت المقدس میری آنکھاں دے سامنے کر دیتا ہے، میں ویکھی جا رہے ہاں، کافر پوچھی جا رہے نے، میں ویکھ ویکھ کے دسی جا رہے ہاں۔ اللہ نے بیت المقدس چوکے لے دیتا ہے، تخت نہیں رکھ چوکے لے آتا۔ اللہ اکبر کبیرہ، بی بی نو پوچھیا ہے اللہ اکبر، بی بی کی آندھی ہے وَصَدَّهَا مَا كَانَتْ تَعْبُدُ مِن دُونِ اللَّهِ إِنَّهَا كَانَتْ مِن قَوْمٍ كَافِرِينَ۔ پوری زندگی اللہ دی بغاوت گزار دیتی ہے۔ تو نبی سلیمان نا کسی نے آن کے دسیا سلیمان جی وہ جڑی بی بی ہے نا وہ تے جڑے تھلے کھچا نے نا پیر نے وہ کھوتے دے کھور نے۔ کہ نبی سلیمان بھی بڑے سیانے سے وہ کھور جڑے کو کہا جائے کھوتے نے۔ نبی سلیمان بھی بڑے سیانے سے، نبی سلیمان نے ایک شیشے دا محل بنایا تے تھلے پانی چھڑ کے نا اتے شیشہ لا تے وچ ڈڈو چھڑ کے وچ مچھیاں چھڑ دتیاں تے بی بی نو بلایا تے آپ سامنے تخت تے بہ گئے تے بی بی نو بلایا بھی اندر آ۔ قرآن کہندا ہے جدوں بی بی داخل ہوندی ہے قیل لہا ادخل الصرح فلما رأته حسبته لجة وكشفت عن ساقيها قال انه صرح ممرد من قوارير۔ جدو بی بی داخل ہوئی تے جدو داخل ہوئی نا تو ویکھیا پانی ہے تے پانی دے اوتے شیشہ سی، انہیں اپنے نا ایسا کپڑے تاں کر لے بھی پانی ہے، پانی دے وچ وڑنا پینا۔ نبی سلیمان فرمان لگا بی بی اے پانی نہیں اے شیشے دا محل بنایا، تو کپڑے تاں کرن گئی۔ جدو ویکھیا متاں وج گئیاں، عقلاں ٹر گئیاں تے جدوں بے ذاکتہ کی آندی ہے قالت رب انی ظلمت نفسی واسلمت مع سلیمان للہ رب العالمین۔ یہ بی بی کی آندھی ہے قالت رب انی ظلمت نفسی، میں تے پوری زندگی سورج دی پوجا کردیاں گزار دیتی ہے، میں پوری زندگی اللہ دی نافرمانی کردیاں گزار دیتی ہے۔ آندھی ہے وَأَسْلَمْتُ مَعَ سُلَيْمَانَ، آج تو بعد میں تے میری قوم اسی اللہ نبی سلیمان دے رب تے ایمان لے آئے ہیں۔ فرمایا للہ رب العالمین۔ یہ بی بی بلقیس مسلمان ہو گئی، محدثی نے لکھیا پھر نبی سلیمان نے دینا نکاح کیتا، مہینے چ 3 دفعہ دے کول جاندے ہوندے سن، ملک سبا دی حکمرانی اینو دے دیتی اس علاقے دی، اینو بادشاہ بنا دیتا تے آپ ادھر نے نبی سلیمان علیہ السلام میں پڑھ رہا سا آجی اللہ نے سلیمان نو بڑیاں عظمتاں عطا کیتیاں۔
قرآن کہندا وَوَهَبْنَا لِدَاوُودَ سُلَيْمَانَ نِعْمَ الْعَبْدُ إِنَّهُ أَوَّابٌ إِذْ عُرِضَ عَلَيْهِ بِالْعَشِيِّ الصَّافِنَاتُ الْجِيَادُ نبی سلیمان علیہ السلام نو نبی داود دے علم دا وارث بنا دیتا. یعنی نبیاں دا ورثہ دولت نہیں، نبیاں دا ترکہ جڑا وہ صدقہ ہوندا ہے تے نبیاں دے مال دی وارث انہاں دی اولاد نہیں بن سکتی، وہ صدقہ ہوندا ہے. نبیاں دا علم کی ہے نبوت، نبوت دا وارث بنایا ہے. نبی سلیمان علیہ السلام اللہ دی عبادت کرن والے بڑی عبادت کرتے سن. نبی سلیمان ایک دن نا انہاں نو گھوڑے پیش کیتے گئے، گھوڑے تے گھوڑیاں تے ہاتھ ماردے رہے، گھوڑیاں دے آرے لگے رہے تے عصر دی نماز ضائع ہو گئی. نبی سلیمان نو اللہ نے عصر دی نماز دیتی، کسے نبی نو فجر دی نماز، کسے نبی نو زور دی نماز، کسے نبی نو مغرب دی نماز تے نبی یونس علیہ السلام نو اللہ نے عشاء دی نماز دیتی. ساریاں نمازاں کٹھیاں کر کے اللہ نے کلی نبی دی امت نو عطا کر دی. سبحان، ذرا غور کی. نبی سلیمان علیہ السلام دی نا نماز عصر رہ گئی، گھوڑیاں دی دیکھ بھال کر دیا تے قرآن کہندا پیا جدو نماز رہ گئی فقال انی احببت حب الخیر عن ذکر ربی حتی توارت بالحجاب. گھوڑیاں دی دیکھ بھال کر دیا، سورج ڈوب جاندہ ہے، نماز ضائع ہو جاندی ہے تے نبی سلیمان علیہ السلام نو غصہ آ گیا. میں گھوڑیاں دے پیچھے لگ کے، گھوڑیاں دے تیانے لگ کے عصر دی نماز ضائع ہو گئی ہے. فرمایا ردوہا علیہ فتافیکا مسحم بالسوق والآناک. پھڑ لی برچی، گھوڑیاں دیاں لتاں وڑ دیتیاں، گھوڑیاں دیاں گردناں دے اتے جڑے وال ہوندے نے او اتار دیتے. کہن لگے اللہ منو معاف کر دیں، لیکن محدثین نے لکھیا ہے آؤ قرآن دی آیت سن لو وَلَقَدْ فَتَنَّا سُلَيْمَانَ وَأَلْقَيْنَا عَلَى كُرْسِيِّهِ جَسَدًا ثُمَّ أَنَابَ. اللہ پاک فرماندے نے اسی نبی سلیمان کولو عصر دی نماز رہی، اسی او دے کولو بادشاہی کھو لئی. 40 دن تک رب نے بادشاہی دی کرسی تو ہلا دیتا. ساڑیاں نمازاں کنیاں ضائع ہوندیاں نے، بول دے نہیں، سانو دے فکر ہی نہیں ہوندا. عصر نہ زور پڑھ لے، عصر نہ زور پڑھ لئی، عشاء نہ مغرب پڑھ لئی، جدو دل کیتا پڑھ لئی. اور سب تو اچھی تے سب تو افضل عمل کیڑا ہے؟ ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا. سب تو اونچا عمل ہے کہ نماز نو دے وقت تے ادا کیتا جائے. الصلاۃ لوقتھا، نماز نو وقت تے پڑھتے. نبی سلیمان علیہ السلام 40 دن نبی سلیمان دی جگہ تے سلیمان دی شکل دا بندہ انہاں دی کرسی تے رب نے بایا تے 40 دن تک کہندے رہے آندے نے رب قال رب اغفر لی وہب لی ملک لا ینبغی لأحد من بعدی انکا انت الوہاب. اپنی زبان چو کہن لگے اللہ منو معاف کر دے، میرے کولوں کمی ہو گئی ہے اللہ، میں جان بوجھ کے نہیں، میں بھول گیا سا. اللہ منو ایسی حکومت دے دے کہ قیامت تک ایویں دی حکومت کسے نبی نو دئی نہ. تے اللہ پاک آندے نے پھر 40 دن بعد نبی سلیمان نو واپس آندا انہاں دی بادشاہی. اللہ اکبر. اگے کی کہندا ہے قرآن فَسَخَّرْنَا لَهُ الرِّيحَ تَجْرِي بِأَمْرِهِ رُخَاءً حَيْثُ أَصَابَ وَالشَّيَاطِينَ كُلَّ بَنَّاءٍ وَغَوَّاصٍ وَآخَرِينَ مُقَرَّنِينَ فِي الْأَصْفَادِ هَذَا عَطَاؤُنَا فَامْنُنْ أَوْ أَمْسِكْ بِغَيْرِ حِسَاب. اللہ پاک آندے نے نبی سلیمان علیہ السلام دے واسطے اسی ہواواں نو مسخر کر دیتا ہے. اللہ اکبر. جدوں جتھے چاندے ہوا چوک کے انہاں نو گھنٹیاں دے سفر سکنٹاں چ طے کرا دیندی سی، مہینیاں دے سفر گھنٹیاں چ. تے اللہ پاک فرماندے نے بڑے بڑے شیاطین، بڑے بڑے جن جڑے سمندراں دے وچوں ٹوبیاں لاندے سن، بڑے بڑے جن عمارتاں بنان والے
وچ جان والے سارے جن اور جڑے زنجیراں چ جگر کے نا اللہ پاک آندے نہیں نبی سلیمان دے اگے لے کے سٹ دے نبی سلیمان دل کردا جنہاں نوں رکھ لو دل کردا اجازت کر دو اللہ اکبر اللہ او میرے بھائیو اگے آئیے نبی سلیمان علیہ السلام فرمان لگے ہونا مسجد اقصی بنانی چاہیے مسجد اقصی پہلو کنے بنائی سی پتہ جی حضرت یعقوب علیہ السلام سب تو پہلے مسجد اقصی نبی یعقوب نے بنائی تو نبی یعقوب دی لڑی جو نبی سلیمان سے سلیمان کہنے لگے سارے جنہاں نو کٹھا کیتا فرمان لگے بھی ایسے پتھر لے کے آؤ جیڑے پتھر رات دے ٹائم چمکن تے پوری مسجد اقصی جڑی روشن ہو جائے جنات کے سمندرانیاں تیواں دے وچوں پتھر کٹ کٹ کے لے آ رہے نے مسجد بننی شروع ہو جاندی ہے حضرت ابو ذر فرماندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم سب تو پہلی مسجد زمین دے اتے کیڑی سی فرمایا حرم سی بیت اللہ سی بیت اللہ تو بعد کیڑی مسجد بنی ہے فرمایا مسجد اقصی بنی اللہ دے رسول نے دعا دے درمیان وایا کنے فرمایا 40 سال دا کنے سال دا بولو 40 سال دا وقف ہے انہاں دعا دے درمیان جڑا بندہ حرم چ نماز پڑھدا ہے اللہ انہوں 1 لاکھ نماز دا ثواب عطا کر دینے جڑا مسجد نبوی چ نماز پڑھدا ہے اللہ انہوں 1000 نماز دا ثواب عطا کر دینے تے جڑا بندہ مسجد اقصی چ ایک نماز پڑھدا ہے اللہ انہوں 500 نماز دا ثواب عطا کر دیندے نے دعا کریا کرو اللہ سانو سارے نو حرم دی حاضری نصیب فرمائے جانتے دل کردا ہے بڑا بولتے نہیں بولو ایویں ہی ہے نا کئی میرے ورگے ایسے بھی ہیں جڑے سال چ 2 3 دفعہ جاندے جدوں یاد مکے دی آندی ہے دل میرا ڈب ڈب جاندا ہے جاندا ہے کہ نہیں بولو تے صحیح یار کی ہویا ہے جدوں یاد مکے دی آندی ہے دل میرا ڈب ڈب جاندا ہے ہجر فراق چ سڑ سڑ کے مینوں رہ رہ کے تڑپاندا ہے او تے قسمتاں والیاں گھڑیاں سن جدوں رحمت لائیاں جڑیاں سن وچ حرم نمازاں پڑھیاں سن اج یاد او ویلا آوندا ہے جدوں یاد مکے دی آندی ہے دل میرا ڈب ڈب جاندا ہے کرے طواف وانگ دیوانیاں بھج بھج کے کیتے طواف وانگ دیوانیاں بھج بھج کے گھر رب دا میں ویکھیا رج رج کے تکے کھا کھا کے بھج بھج کے کتا مزہ طواف دا آوندا ہے تے گل بڑی پیاری ہے بھاویں بیٹھا ہے میں پاکستان اندر میری جان مکے دی جان اندر اللہ اللہ جنہیں تیرے بندے بندیاں آئے نہیں اللہ انہاں سارے انہوں بیت اللہ دی حاضری نصیب اوچی کہہ دے ہو میں پاویں بیٹھا ہاں پاکستان اندر میری جان مکے دی جان اندر کیویں سمے او آون بیان اندر میرا لولو ٹھر ٹھر جاندا ہے نبی سلیمان علیہ السلام بنا رہے نے مسجد تے ادھروں پیغام آ جاندہ ہے جناب تھوڑی موت دا وقت آ گیا ہے موت دا وقت قریب آ گیا ہے نبی سلیمان علیہ السلام اللہ اکبر کبیرہ حکم دیں دے نے کہ شیشے دا کمرہ بنا دیو شیشے دا کمرہ بنا دیتا جاندہ ہے تے اسرائیل نو نبی سلیمان آندے نے اسرائیل میں اسرا لاٹھی دے اٹھے ٹیک لاوانگا تے میری اسرا ٹھوڑی لاٹھی تے ہوئے گی تے آرام نہ جان کر لیں تے منو ڈگڑ نہ دیں منو ڈگڑ نہ دیں کیونکہ مسجد اقصی جے بنی نہیں تے ہونے ہی موت دا پیغام آواز ہوندی ہے میرے سلیمان پیغمبر میں کسے دیاں کمیاں نہیں ویندا میں کسے دیاں
دنیا دے اندر ضرورتاں نہیں ویندا مسجد بنے نہ بنے ساڈا پیغام ٹالے قرآن کہندا فلما قضینا علیہ الموت ما دلہم علی موتہ الا دابۃ الارض تاکل من سأتہ فرمایا لوگو نبی سلیمان نے شیشے دے کمرے دے اندر اس طرح لاٹھی دے اتے اپنی ٹھوڈی رکھی ہے اکھاں کھلیاں نے روح پرواز کر جاندی ہے 1 سال تک اس لاٹھی دے اتے ٹیک لا کے نبی سلیمان موت دی حالت کھلوتے ہی رہے کھڑے ہی رہے اکھاں کھلیاں نے جن کام کر رہے نے طرح طرح جدو مسجد اقصی مکمل ہو جاندی ہے اللہ آندے نے تیمک دے کیڑے نو سیونک نو آندے نے آن کے تھلے لاٹھی نو لگ جا انو وڈنا شروع کر دے جدو اے لاٹھی دی طاقت ختم ہو جائے گی ادھروں مسجد بھی مکمل ہو جائے گی نبی سلیمان علیہ السلام لاٹھی دی طاقت ختم ہو گئی قرآن کہندہ پیا تاکل من سأتہ وہ جڑا کیڑا سی سیونک دا انہیں لاٹھی نو کھانا شروع کر دیتا ہے جدو لاٹھی دی طاقت ختم ہو جاندی ہے نبی سلیمان زمین تے ڈگ پیندے نے تے ایک جن دوڑیا ہوندا ہے آن کیا میں ویکھاں دے صحیح ویکھیا نبی سلیمان جڑے نے نا وہ موندے پئے تو باقی جنہاں نو آندا آن کے اوے ادھر آؤ نبی سلیمان دے فوت ہو گئے جی کوئی جن ادھر نس جاندا ہے کوئی جن ادھر نو نس جاندے نے کچھ ادھر نو نس جاندے نے تے اپنی زباناں چوں کی آندے نے اللہ کانوا یعلمون الغیب جن رولا پاندے جاندے نے اوے اصیل میں غیب جانتے ہوندے سانو پتا ہوندا نبی سلیمان فوت ہو گیا ہے اج تو میرے دوستا اپنے ایمان دے جنازے کیوں کرنا ہے فلانے بابے کو جن نے وہ دس دن نے توید کتے رکھے نے فلانے بابے کو جن نے وہ اے کم کر دیندے نے اپنے ایمان دا جنازہ نہ کڈو جڑا بندہ جا کے کسے بندے کو حساب لواندا ہے اپنا ہاتھ وکھاندا ہے جگاں دے پیر فرماندے نے اس بندے دی 40 دن تک عبادت قبول ہی نہیں ہوندی آدھے نہیں ہے میرا ہاتھ ویکھی کی ہے میں تیری قسمت لتر رہے اور کی ہے بول دے نہیں صاحب لا کے دسی میری قسمت کی ہے وہ بیٹھا ہی رہتا ہی جو چاہو سو پوچھو وہ ایک بندہ آ گیا انہیں لتر پھڑ لیا انہوں نے کہا 10 تیرے سر چ مارنا کہ نہیں انہوں نے کہا جی آکھاں گا نہیں مارنا نے ٹھوک دینی تے جے کہاں گا تو ٹھوکنی ہے نے روک لینی جن دس دن نے توید کتھے نے جن دس دن توید تینوں پائے کنے لے ایتھے جن دعائیاں دیندے جا رہے نے محدثین نے لکھیا اچھی اچھی رولا پا رہے نے اللہ کانوا یعلمون الغیب ما لبثوا فی العذاب المہین اللہ پاک نے نبی سلیمان علیہ السلام نو وہ لوگوں موت دے دیتی ہے حضرت سلیمان پیغمبر اٹھتا تخت ہوائی حضرت سلیمان پیغمبر بھی حضرت سلیمان پیغمبر اٹھتا تخت ہوائی چھوڑ گیا سب بادشاہی مشرق مغرب تائی نہ جنہاں نو پتہ لگا نہ دیو نو پتہ لگا نبی سلیمان دی بیویاں کنیاں سن پتہ 1000 بیوی سی نبی سلیمان 300 بیویاں سن تے 700 لونڈیاں سن لیکن کسی نے بھی پتہ نہیں لگا یہ اللہ دیاں حکمتاں نے او دیاں قدرتاں نے اللہ تعالیٰ منو تے تھوانو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین